يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تعالى في مقام آخر اهدنا الصراط المستقيم آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما باوا بلند کوئی زبان خاموش نہ رہے محبت نہ درود پاک دا نظرانہ پیش کرو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا مکین قلوب المؤمنین۔ خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں۔ پڑھ لے درود، غفلت نہ کر خدا کی قسم، تیرے سلام کا وہ آپ بھی جواب دیتے ہیں۔ پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی رحمت، شفیع امت، جان عالم، تاجدار کائنات، حبیب کبریا، شب اسرا دے دولا والدہا دے مکھڑے والے، واللیل دیاں زلفاں والے، علم نشرہ دے پیارے سینے والے، ماں زاغل بصر دیاں پیاریاں اکھاں والے، پیارے آقا امام الانبیاء، خطیب الانبیاء، شب اسرا دے دولا، حسنین دے نانا جان، سیدہ زہرا دے بابا جان، اساں گناہ گراں دے مل جاؤ ماوا، آقا و مولا امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار گہربار دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستو، اج تانوں بخوبی معلوم ہے کہ ماہ رمضان المبارک دا 15واں روزہ ہے۔ قرآن مقدس دی جیڑی آیت کریمہ پڑھی ہے اور تانوں یہ پتہ ہونا چاہیے اج ماہ رمضان المبارک دی 15 تاریخ 15 رمضان المبارک نو نواسہ رسول جگر گوشہ بطول جناب امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ دی ولادت با سعادت دا مبارک دینے اس حوالے دے نال تھوڑی جی گفتگو کران گے۔ اللہ رب العالمین جناب امام حسن پاک دا صدقہ ساڈا ساریاں دا خاتمہ ایمان تے فرمائے اور سانو ساریاں نو حق تے چلن دی اور حق تے ہی موت نصیب فرمائے۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے اندر فرمایا اہدنا الصراط المستقیم۔ ہر بندہ نماز دے اندر سوال کردا ہے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر، یا اللہ سانو سیدھے رستے دا راہ وکھا۔ امام ابو العالیہ حضرت امام بخاری دے استاد نے، امام بخاری رحمۃ اللہ علیہ دے استاد امام ابو العالیہ فرماندے نے کہ ہر بندہ نماز دے اندر سوال کردا ہے اہدنا الصراط المستقیم، یا اللہ سیدھے رستے دے چلا۔ امام ابو العالیہ فرماندے نے سیدھا رستہ کنہ دا ہے؟ فرماندے نے اس تو مراد پیارے آقا دی آل تے اصحاب مراد۔ سبحان اللہ، کچھ بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرت امام ابو العالیہ رضی اللہ عنہ اے امام بخاری دے استاد نے، انہاں کول سوال ہویا صحیح بخاری دے اندر ان اللہ و ملائکتہ یصلون دی تفسیر دے اندر امام بخاری دے استاد امام ابو العالیہ کو سوال ہویا کہ اللہ تعالیٰ دا درود نبی تے کیے؟ فرمایا کہ اللہ تعالیٰ دا درود نبی دے کیے؟ امام ابو العالیہ فرماندے نے کہ اللہ تعالیٰ دا اپنے محبوب تے درود ہے وے، اللہ اپنے فرشتیاں دے اندر بہ کے اپنے یار دا ذکر کردا۔ سبحان اللہ، اچھی بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اس حوالے دے نال اس تو پتہ چلیا آیت کریمہ تو کہ لستا جنہ لوکاں دا اسی راہ تلاش کرنے ہاں، جنہ دی دعا مانگنے ہاں، اس تو مراد امام ابو العالیہ امام بخاری دے استاد فرماندے نے اس تو مراد حضرت امام حسن حسین نبی دی آل تے مصطفیٰ دے یار ابو بکر عمر دا رستہ۔ سبحان اللہ، اچھی بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ رب العالمین دے پیارے محبوب دے پیارے نواسے امام حسن پاک نو اللہ نے شانہ نوازیاں نے کہ امام حسن پاک دی ولادت امام حسین تو پہلے ہوئی ہے، تے لہٰذا امام حسن پاک مولا علی دے جانشین بھی پہلے امام حسن پاک بنے۔ تے اس تو پتہ چلیا کہ شانہ دے اندر بھی امام علی مقام امام حسین تو وڈا شان، وڈی عظمت، وڈا مقام امام حسن پاک نو اللہ نے عطا فرمایا۔ اور امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ انہی شانہ دے مالک نے اللہ رب العالمین دے پیارے محبوب
پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے اس نواسے دی جس وقت ولادت ہوئی میرے آقا علیہ السلام با نفس نفیس خود چل کے جا کے میرے آقا علیہ السلام نے امام حسن دا نام مبارک بھی رکھیا تے آپ نو گڑتی بھی کھجور دی عطا فرمائی. سبحان اللہ اچھی بولو ذرا سبحان اللہ. سبحان اللہ. امام حسن پاک نو اللہ نے شان عطا فرمائی ہے کہ حضرت امام حسن پاک رضی اللہ تعالی عنہ اینی سخاوت دے مالک نے اللہ تعالیٰ دی بارگاہ چ جو بھی آپ دی بارگاہ چ کوئی صدقہ و خیرات لے کے آندا سی امام حسن پاک اس ویلے اللہ دی راہ چ تقسیم کر دیندے سی. اور امام حسن پاک رضی اللہ عنہ اے او امام حسن پاک نے جنہاں نے مسلماناں نو بڑی وڈی ہلاکت تو بچایا. اور حضرت معاویہ پاک رضی اللہ عنہ نے امام حسن پاک دے ہاتھ چ ہاتھ دے کے حضرت امام حسن پاک نے حضرت امیر معاویہ دی صلح کیتی ہے. بے شک. تے آؤ اندے تے حوالے دئیے. کئی بندے اعتراض کردے نے اور سوشل میڈیا دے اتے فیس بک تے یوٹیوب تے ایک چمچا نقوی دے نام دا جنوں شہنشاہ نقوی آکھیا جاندا ہے وہ آندا ہے کہ امام حسن پاک نے حضرت معاویہ پاک دی صلح نہیں کیتی بیعت نہیں کیتی. تے آؤ اندے تے حوالے دیندے تے میں حوالے لے کے آیا. ٹائم مختصر ہے تے حوالے سنو تے اپنے ایمان نو تازہ کرو. پہلا حوالہ عمدۃ القاری شرح صحیح بخاری حضرت امام بدر الدین عینی جنہاں نے بخاری شریف دی شرح لکھی ہے انہاں نے جلد نمبر 13 صفحہ نمبر 442 چ اس گل نو واضح لکھا ہے کہ حضرت امام حسن پاک نے حضرت معاویہ دے ہاتھ چ ہاتھ دے کے بیعت فرمائی. سبحان اللہ. اونچی بولو سبحان اللہ. سبحان اللہ. اور دوسری کتاب امام ابن حجر اسقلانی دی فتح الباری شرح صحیح بخاری جلد نمبر 13 صفحہ نمبر 79 دے اندر اس گل نو واضح دو ٹوک لکھیا کہ حضرت معاویہ پاک دے ہاتھ چ امام حسن پاک نے ہاتھ دے کے بیعت فرمائی. سبحان اللہ. اور تیسرا حوالہ مصنف ابن ابی شیبہ دا امام بخاری دے استاد نے مصنف ابن ابی شیبہ انہاں اپنی کتاب مصنف ابن ابی شیبہ حدیث دی معتبر کتاب ہے جلد نمبر 7 صفحہ نمبر 256 ہے حدیث دا نمبر 48 ہے. انہاں بھی اس گل نو دو ٹوک لفظاں دے نال لکھیا ہے کہ حضرت معاویہ پاک دے ہتھاں دے اوتے امام حسن پاک نے بیعت کیتی. سبحان اللہ. ذرا اونچی بولو نا سبحان اللہ. سبحان اللہ. چوتھا حوالہ 4 یاراں دے نام دا چوتھا حوالہ نوٹ فرماؤ. حضرت معاویہ پاک دی بیعت دے متعلق امام حسن پاک رضی اللہ تعالی عنہ نے آپ نے جڑی بیعت فرمائی چوتھا حوالہ سنو. کتاب دا نام ہے شرح اعتقاد اہل سنہ امام لالکائی دی جلد نمبر 2 صفحہ نمبر 358 دے اندر امام لالکائی نے اس کتاب دے اندر لکھیا کہ حضرت معاویہ پاک دے ہاتھ پاک چ امام حسن پاک نے بیعت فرمائی. سبحان اللہ. ذرا اونچی بولو نا سبحان اللہ. سبحان اللہ. اور پنجتن پاک دے نام دا پنجواں حوالہ ذرا اونچی بولو سبحان اللہ. سبحان اللہ. کتاب دا نام امام ابن حجر اسقلانی دی کتاب ہے. کتاب دا نام ہے الصحابہ فی تمیز صحابہ جلد نمبر 1 صفحہ نمبر 376 دے اندر امام ابن حجر اسقلانی نے بھی لکھا ہے کہ حضرت معاویہ دے ہاتھ چ امام حسن پاک نے بیعت کی تھی. سبحان اللہ. 6واں والا امام ابن جزری رحمۃ اللہ علیہ اسد الغابہ دے اندر جلد نمبر 2 صفحہ نمبر 19 دے اندر امام ابن اسیر جزری نے بھی لکھا ہے کہ حضرت معاویہ دے ہاتھ چ امام حسن پاک نے ہاتھ دیتا ہے. سبحان اللہ. اور 7واں والا الکام فی التاریخ دے اندر بھی امام ابن اسیر جزری نے جلد پہلی صفحہ 561 دے اندر بھی اس گل نو لکھیا کہ حضرت معاویہ پاک او حضرت معاویہ پاک رسول اللہ دی امت دا بادشاہ ہے کہ جس طرح حضرت فاروق اعظم 22 لاکھ مربع میل دا حکمران ہے لیکن حضرت معاویہ نو اللہ نے شان عطا فرمائی انہیں ملکاں دی حکومت عطا فرمائی. حضرت معاویہ 64,65,000 مربع میل دے حکمران ہے. سبحان اللہ. حضرت معاویہ او نے جنہاں دے ہاتھ چ امام حسن پاک نے ہاتھ دیتا ہے. 7ویں کتاب دا حوالہ الکام فی التاریخ دے اندر جلد نمبر پہلی صفحہ 561 دے اندر یہ گل موجود ہے کہ حضرت امام حسن پاک نے حضرت معاویہ دی بیعت فرمائی ہے. سبحان اللہ. 8واں حوالہ فن رجال دی بڑی عظیم کتاب تہذیب الکمال فی اسماء الرجال جلد نمبر 4 صفحہ نمبر 388 دے اندر امام یوسف مزی رحمۃ اللہ علیہ نے اس واضح نو لکھیا کہ حضرت معاویہ دے ہاتھ چ امام حسن پاک نے ہاتھ دیتا. سبحان اللہ. اور 9ویں کتاب الاستیاب فی معرفت الاصحاب امام ابن عبد البر رضی اللہ تعالیٰ عنہ دی کتاب ہے صفحہ نمبر 218 ہے. ان کے اندر بھی امام ابن عبد البر نے لکھا ہے کہ حضرت معاویہ دے ہاتھ چ امام حسن پاک نے ہاتھ دیتا. سبحان اللہ. اور 10ویں کتاب البدایہ و نہایہ حافظ ابن کثیر رحمۃ اللہ علیہ دی ان دی جلد نمبر 8
صفحہ نمبر 41 دے اندر امام ابن کثیر دمشقی رضی اللہ تعالیٰ عنہ نے اس گل نو لکھیا ہے کہ حضرت معاویہ دے ہاتھ چ امام حسن پاک نے ہاتھ دیتا ہے. ذرا اچھی بولو نا سبحان اللہ. سبحان اللہ. 11واں والا 11ویں دے نام دا 11واں والا السیر علام نبلا دے اندر امام شمس الدین ذہبی رضی اللہ تعالیٰ عنہ فن رجال دا بہت بڑا امام ہے. امام ذہبی نے السیر علام نبلا دی جلد نمبر 3 صفحہ نمبر 173 چ لکھے ہے کہ حضرت امام حسن پاک نے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دے ہاتھ چ ہاتھ دے کے بیعت فرمائی. سبحان اللہ. اور 12واں والا مرکات شرح مشکات ملا علی قاری بڑے مشہور محدث حنفیہ دے امام ملا علی قاری نے شرح مشکات دے اندر لکھیا ہے جلد نمبر 11 صفحہ نمبر 299 دے اندر اس گل نو لکھیا ہے کہ حضرت معاویہ پاک دے ہتھاں چ امام حسن نے بیعت کیتی ہے. سبحان اللہ. ذرا اچھی بولو نا سبحان اللہ. سبحان اللہ. 13واں والا تاریخ بغداد دا ان دے اندر بھی یہ بات موجود ہے جلد نمبر 1 کے صفحہ نمبر 149 ہے. تاریخ بغداد دے اندر بھی یہ دو توق لکھیا ہے کہ حضرت میر معاویہ رضی اللہ عنہ دے ہاتھ چ امام حسن پاک نے ہاتھ دیتا ہے. سبحان اللہ. 14واں والا خزانۃ الجلالیہ امام مخدوم جہانیہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے کامل بزرگ ہوئے نے انہاں اپنی کتاب دے اندر بھی اس گل نو لکھیا ہے کہ حضرت معاویہ پاک دے ہاتھ چ مولا امام حسن پاک نے ہاتھ دے کے بیعت فرمائی. سبحان اللہ. 15واں والا اشاعت علماء دے اندر مشکات دی شرح اور شیخ حق عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے اور شیخ عبدالحق محدث دہلوی وہ بزرگ نے جنہ دے متعلق مولوی اشرف علی تھانوی دیوبندی نے اپنی کتاب الافادۃ الیومیہ دی جلد نمبر 3 دے اندر لکھیا ہے یہ وہ بندہ ہے صاحب حضوری ہے اکھ بند کرے تے مصطفیٰ دے دربار چ پہنچ جاندا. سبحان اللہ. حضرت شیخ عبدالحق محدث دہلوی نے مشکات دی شرح اشاعت علماء دی جلد نمبر 4 صفحہ نمبر 697 تے بھی اس گل نو لکھیا کہ امام حسن پاک شہزادہ رسول نے حضرت معاویہ دی بیعت فرمائی. سبحان اللہ. 16واں والا نزہۃ القاری شرح بخاری دے اندر ان دی جلد نمبر 3 صفحہ 861 چ بھی ان دے چ بھی لکھیا ہے کہ حضرت معاویہ دے ہاتھ چ امام حسن نے بیعت فرمائی ہے. سبحان اللہ. اور 17واں والا آخری حوالہ تے گل ختم 17واں والا ہے امام اہل سنت کشتہ عشق رسالت امام اہل سنت نائب امام ابو حنیفہ حضرت امام احمد رضا بریلوی رحمۃ اللہ علیہ نے فتاوی رضویہ دی جلد نمبر 18 صفحہ 254 دے اندر اس گل نو لکھیا کہ حضرت امام حسن پاک نے حضرت معاویہ دی بیعت فرمائی. سبحان اللہ. انہاں لوکاں دا بھی رد ہو گیا جڑے سوشل میڈیا تے بک کر دینے کہ حضرت معاویہ دی بیعت امام حسن پاک نے نہیں کیتی لیکن الحمدللہ اہل سنت و جماعت دیاں 17 محدثین دیاں کتاباں چو حدیث دیاں معتبر کتاباں چو حوالہ دے کے انہاں لوکاں دا رد کرنا چاہنا کہ امام حسن پاک نے حضرت معاویہ دی بیعت کر کے انہاں لوکاں دا منہ توڑ دیتا. حضرت معاویہ نے دسیا کہ حضرت معاویہ دے نال میرا کوئی وٹ ویر نہیں. اور آخری حوالہ شیعہ دی کتاب رجال کشی چوں بھی حوالہ دینا چاہنا. رجال کشی یہ چھپی ہے ایران دی رجالی کشی دے اندر بھی یہ فن رجال دی انہاں دی کتاب ہے جنہاں تے حدیثاں پڑھیاں جاندیاں نے. رجال کشی دے اندر بھی انہاں نے لکھیا کہ صفحہ 305 دے اوتے بھی انہاں لکھیا ہے کہ حضرت معاویہ پاک اور امام حسین پاک دوواں شہزادیاں نے حضرت معاویہ پاک دے ہاتھ چ بیعت کیتی ہے. اور اگلی کتاب دا حوالہ سنو کشف الغمہ فی معرفت الائمہ شیخ حسن اربلی دی کتاب ہے یہ بھی شیعہ مکتبہ فکر دی کتاب ہے ان دی جلد نمبر 1 صفحہ نمبر 570 تے بھی اس گل نو دو ٹوک شیعہ مکتبہ فکر والے بھی لکھیا ہے کہ حضرت معاویہ پاک دے ہاتھ چ امام حسن پاک نے ہاتھ دیتے. سبحان اللہ. اور اگلی کتاب منتلا مال شیخ عباس کمی دی شیعہ مذہب دا بڑا وڈا محدث ہے انہیں بھی اپنی کتاب منتلا مال دے اندر جلد نمبر 1 ہے صفحہ نمبر 318 ان دے چ بھی لکھیا ہے حضرت امام حسن پاک نے حضرت میر معاویہ دے ہاتھ چ بیعت فرمائی. اگلی کتاب الارشاد شیخ مفید دی ان دی صفحہ نمبر 278 ہے ان دے چ بھی لکھیا ہے کہ حضرت معاویہ دے ہاتھ چ امام حسن پاک نے ہاتھ دیتا. اور آخری کتاب مناقب آل ابی طالب دے اندر شہر رشوب علامہ شہر رشوب نے بھی لکھیا ہے جلد نمبر 4 صفحہ نمبر 955 ہے ان دے بھی حضرت معاویہ پاک دا ذکر ہے کہ حضرت امام حسن پاک نے انہاں دے ہاتھ چ ہاتھ دے کے بیعت فرمائی ہے. اللہ تعالیٰ دی بارگاہ دعا اللہ تعالیٰ سانو انہاں شر پسنداں تو بچ کے اپنا عقیدہ محفوظ کرن دی توفیق عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ رب العالمین.